میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھے انہاں چودھریاں کو دسنا چاہنا وا اے مکے دے چودھریو تواڈے نالوں میرے غلام دا مقام اونچا ہے۔ مکہ دا دیوار حضرت علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرمیندے حضور نے ظہر دی نماز دا ویلا حضور نے فرمایا بلال اذان پڑھ۔ بلال اذان پڑھن لگے سرکار نے فرمایا بلال اج زمین تے نہیں کعبے دی چھت تے اذان پڑھ۔ اونچا تے بولو یار ذرا سبحان اللہ۔ کعبے دی چھت تے اذان پڑھ چڑھن لگے ہن چھت اونچی قد جھکا سرکار نے فرمایا کسے صحابی دے مونڈھے تے قدم رکھ کے چڑھوائیں۔ عرض کی تھی کملی والیا میں تے حبشی غلام ہیں تیرے عربی غلام ہیں عربی صحابہ میں کیویں مونڈے تے ہاتھ رکھاں؟ فرمایا کسے دے مونڈے تے ہاتھ رکھ کے چڑھوائیں دنیا کو دسنے جڑے نیوے ہوندے نے میں آسرا رہ کے اونچا کر دینا۔ ہن حضرت بلال چڑھن لگے عرض کی تھی کملی والیا اے تے سامنے مکے دے چودھری کھڑے نے میرے کو خریدے بھی رہ گئے نہیں دے سامنے کیویں چڑھاں؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بلال کعبے دی چھت تے چڑھے انہاں چودھریاں کو دسنا چاہنا وا اے مکے دے چودھریو تواڈے نالوں میرے غلام دا مقام اونچا ہے۔ تواڈے نالوں تے میرے غلام دا مقام اونچا ہے۔ گرامی قدر حضرات حضرت بلال ہن کعبے دی چھت تے چڑھن لگے چھت تے اوتے چڑھے نا تے اذان پڑھن لگے صحابہ فرمیندے سا کو خیال آیا بلال کعبے دے منہ کر کے اذان نہیں ویندے تو تے ہن کعبے دی چھت تے کھڑے منہ کیڑے پیا کریندا ہے؟ اونچا تے بولو یار ذرا سبحان اللہ۔ ہن بندہ کعبے دی چھت تے کھڑا ہوے تے منہ کیڑے کرے سی؟ صحابہ فرمیندے نا صبر کیتا بلال عشق کرے کہ حیران رہ گئے۔ صحابہ فرمیندے نا ساڈے دا بلال اذان پڑھ دے نے جڑے جڑے کملے والے ٹر دے نے بلال اوڈے اوڈے منہ کر کے اذان پڑھ دے نے اجے لوگ آدے نے نبی دا خیال آوے نماز نہیں آندے بلال نے آکھیا میں یار ول دیکھا میری تے اذان نہیں ہوندے بلال نے یار ول منہ کر کے دسیا در مرشد دا اے بھئی در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا تے چل دوارا ملی جے میں بابا بولے شادی زبان جگہ پر میں نے پہلی پوڑی جنہیں کلیجے ٹھانڈ پہ یوں بولے ذرا سبحان اللہ پہلی پوڑی عشق تیرے دے پل سرات ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھوے کانتے لوکی حج مکے نو جان دے تے میں